تولیے وی نہیں سکن ڈئے، کیسا موسم ہو گیا۔ ہائے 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 ہائے۔ ہیلو؟ ہاں؟ او کی چھت ڈگ پئی آ؟ ہولی ہو جا، ہیں؟ او کی گل تینوں، توں سویر دا سڑیا بھجیا پھردا۔ آ میرے توں تروہ کڈھ دتے، ہاں۔ بندہ ادب نال گل کر کتے باجے والیا، کتے ہولی کر، ہاں جی۔ کتے ایداں دا کم وی سکھی دا۔ ہاں جی، تہانوں کی پتا موبائل دا کی سسٹم ہوندا؟ نہیں، تہانوں ای تاں پتا، توں بیٹھک چ سیٹ کیتا اپنا سسٹم سارا۔ ایویں۔ وی دنیا دے موبائل توں چلاؤنا وا۔ دنیا دے موبائل اسیں کیہڑے چلاؤنے؟ ساڈے ہتھ چ ساری دنیا اے۔ ہاں۔ آہ موبائل تینوں پتا ایہدیاں سہولتاں کی نیں؟ او تہاڈے ہتھ چ سٹک ہوندی آ گھماؤن والی۔ جیہڑے سارا کنٹرول ساڈے کول اے۔ ایڈا توں کتے ایٹم سیٹ کیتا وی سارا سسٹم تیرے کول ای اے، کنٹرول تیرے کول۔ چل۔ ہاں؟ اوئے کتے ہولی بول، آں، میں تیرے سگرٹ لا تی، آں، آرام نال کہہ، ہاں۔ راجا، میرے پچھے دی گل دس دے، توں کھجیا کیوں اج؟ او کھجنا ای آ، سویر دا کوئی گاہک نہیں آیا ایتھے۔ تیری وی مینوں سمجھ نہیں آؤندی یار۔ آ نہوائی والے 17 مڑ گئے۔ ایہہ نہاؤن کیوں نہیں لوکی آؤندے؟ کی گل کی اے؟ آ مینوں دس، نہ گیس آؤن ڈیا۔ ہاں، ایہہ تے گل اے۔ ٹھیک آ، بالن اوہ آ، اوہدا ریٹ سامان نوں لگا۔ ہاں، ایہہ تے گل تیری سچی اے۔ 50 روپے دے کے گاہک اینوں نکل جاندا، 17 بالٹیاں روڑھ دیندا۔ ہاں۔ مینوں دس، میں کیں نوں جاواں؟ ایہہ تے گل تیری صحیح اے۔ تیرے کول صابن وی تاں دو نمبر ہوندا نا۔ بندے بڑے اک نمبر آؤن ڈئے آ میرے کول۔ خبردار، اپنے منہ نوں لگام دے، تینوں میں کہنا۔ او نہیں، صابن صحیح ہوندا میرا، جھگ بناؤندا صابن، ہور کی بناؤندا ہوندا صابن؟ جھگ بناؤندا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کی گل ہو گئی؟ اوئے ہوئے ہوئے۔ ساڈے ملک دے حالات ٹھیک نہیں ہو سکدے۔ حالات تیرے وی ٹھیک نہیں ہونے۔ کیوں؟ کتے نہا کر، تیرا کتے دماغ سدھ ہووے۔ اوئے، اتنی سردی چ کیہڑا نہا لوے، ایڈا توں نہاؤن۔ لے، نہاؤن چڑھیا۔ نہیں، سردی تاں ہے صحیح، تیری گل منن والی۔ فیر ٹھنڈ تے ایداں پین ڈئی اے، جدوں بندہ باہروں آؤندا، اوہ تاں 10 سال باہر رہ کے، ہاں، جدوں گھر وڑدا، نیاݨیاں نوں دیکھ کے ٹھنڈ نہیں پیندی؟ ہائے۔ اوہ ٹھنڈ پین ڈئی اے۔ تیری گل صحیح اے باجے والیا۔ ہائے۔ توں ہر گل نال باجے والا کہنا، سبق ضرور پورا کرنا ہوندا۔ اوہ تینوں کھوئے والا کہہ دیواں۔ کھوئے والا کہہ دیواں۔ ہائے ہائے ہائے۔ راجا، کیسی ٹھنڈ پین ڈئی اے۔ ایہہ بھلا کیہڑی ٹھنڈ پے رہی اے؟ کیہڑی؟ جدوں پہلی تنخواہ بچہ اپنی ماں دی تلی تے رکھدا نا، ہاں، جیہڑی ماں نوں ٹھنڈ پیندی اے، اوہ ٹھنڈ پین ڈئی۔ گل تیری صحیح۔ تے میں کہنا پروٹیاں دے کورا جم گیا، اس قسم دی ٹھنڈ پے رہی۔ پروٹیاں دے؟ ہاں۔ میں تینوں کہنا کی دساں، کورا کتے کتے جمیا آ۔ ہیں؟ ہاں۔ کتے کتے جمیا؟ اوہ ساڈے بنیریاں تے جمیا۔ اچھا، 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 نہیں، نہیں۔ اسیں گھر چھت تے نہیں چڑھدے ہن۔ اوہ کیوں؟ اوہ کبوتر اودے ای ٹھنڈ چ مر گئے وچارے سارے ای۔ او بیڑا، توں کبوتر وی رکھے؟ لے، کبوتر رکھے، تینوں پتا ای آ، شوق تاں سارے رکھے آ۔ اچھا، توں کبوتراں نوں باجے والیا پاؤنا کی؟ تینوں کی دساں، بڑے شوقینی نال رکھے کبوتر میں۔ اچھا۔ بچیاں وانگوں پالدا میں اوہناں نوں۔ اچھا جی۔ تینوں پتا نہیں ہیگا، اوہ جیہڑا چینا اے۔ ہاں۔ اوہ ہلکا جیہا کالا، آہو، آہو۔ بلیاں اکھاں والا۔ ہاں۔ اوئے، اوہ تاں بھائی، اوہدے تے لوازمات ای بہت آ۔ اوہ کی کھاندا؟ اوہ کہندا، "مینوں شوارما کھلاؤ۔" کبوتر؟ لاہور کی۔ تے اوہ جیہڑا لال پراں والا اوہ؟ اوہ لال پراں والا، اوہدا ہور نواں ای کم آ۔ اوہ کہندا؟ اوہ کہندا، "بھا جی، میں تاں کھانا اے برگر تے زنگر کھانا، زنگر۔" او میرے کول تاں فنگر نہ کھا لئیں۔ باجے والیا، جھوٹھ بولی جانا توں۔ جھوٹھ بولدا؟ جا کے دیکھ لے توں اوہنوں جا کے۔ اوتھے ہالے وی کاغذ، ٹشو وغیرہ ہر چیز، ایہہ کیچپ ڈلھیا ہوؤگا اوہناں دے کول۔ او تیری آٹے والی ڈرمی مودھی ہوئی آ، اوہ چ چوہے مرن ڈئے فاقے نال۔ فاقے نال مرن ڈئے آ۔ تیرے بڑے ایتھے توں سدا برت لایا آ، لنگر ونڈن ڈیا توں صبح شام۔ پیے کھاندے آ۔ میں تینوں گل سن لا، ٹھنڈ بہت پے رہی اے۔ ایڈے عطائی لوک کوڑ نیں۔ ایہہ سردی دس ویاہ رکھن والی ہیگی اے؟ باجے والا، گل تیری صحیح۔ اچھا، مینوں اک گل تاں دس۔ ہاں۔ او ٹھنڈا باجا وجا کداں لینا توں؟ او یار، ٹھنڈا باجا تینوں میں کی دساں؟ ہاں۔ راجا، میں ٹھنڈا باجا انج کر کے منہ نوں لایا، بُلھاں نوں لگا ای اے میرے۔ ہاں۔ میرا بلڈ لو ہو گیا۔ او بلڈ ای لو کرتا؟ او تے فیر وجاؤنا کداں توں؟ وجاؤنا کداں بھائی، مجبوری اے۔ ایہہ سمجھ لو باجا وجاؤنا وی نا جہاد ای کرن ڈئے اسیں۔ اچھا جی۔ ٹھنڈ دے وچ۔ نہیں، نہیں، گل صحیح اے۔ تے توں کوئی ہور کم کیوں نہیں کر لیندا؟ یقین کر، ویلاں ہوندیاں ہون نا، ساڈی جان نکل جاندی۔ ہاں۔ بڑے وڈھ لئیے۔ ہن دل نہیں کردا ویلاں نوں انج کر کے ہتھ کرن نوں۔ تے ویل we ٹھنڈی ہوئی ہوندی۔ تے توں وڈا چمٹا لے لا، اوہدے نال ایں کر کے پھڑی گیا۔ چمٹا وی تاں ٹھنڈا ای ہونا، چمٹا کیہڑا میرا ہیٹر لگا۔ آہو، گل وی صحیح اے تیری۔ باقی گزارا کرن واسطے نا، بچے پالن واسطے ایہہ کم کرنے پیندے آ۔ اچھا، مینوں ایہہ دس۔ ہاں۔ ایہہ مینوں تاں سوال کری جانا، تے تینوں ٹھنڈ چ کی آ، استرا کداں چلاؤنا توں؟ باجے والا، تینوں میں سچی گل دساں۔ سچی دسیں، جھوٹھ نہ بولیں، میں تینوں۔ میرا تاں دل ایہہ کردا وی میں رومال نال اگلے بندے دی شیو کر دیواں۔ تے ایں کر ہلکا جیہا ایں کر کے پھیراں تے نکل جاوے گاہک پرے نوں۔ ٹیکنیک تیری ٹھیک اے۔ ٹیکنیک صحیح آ۔ ایتھے کیہڑا وی مینوں 500 روپیہ شیو دا دین ڈئے۔ چاہ ای منگا لا اتھوں، ٹھنڈ تے دیکھ کداں دی۔ او راجا۔ آ لے۔ او ہو ہو ہو۔ کی گل، نیاݨا چکی پھردا، کی گل آ؟ اوہ کون آ؟ ٹھنڈ بہت آ یار۔ لے نال چھوٹا۔ بہت ٹھنڈ وا بھراوا، بہت ٹھنڈ وا۔ اوئے، ایہنوں پرے کر اوئے۔ او کوڑا، اوئے تائیا۔ آ دیکھ یار، کیہڑا اوئے، آہ کی دکان چ گند پاؤن ڈیا توں اوئے؟ کیہڑی دکان چ؟ آہ دکان چ کی گند، باجے والیا بہہ جا توں۔ او یار، بہنا کی آ، ٹھنڈا وا، نال ای پھردا۔ بندوق لے آیا اوہ۔ آ دیکھ، میرے واسطے بندوق ای اے۔ او باجے والیا، ایہہ چوں رس ای نکلدا، ہور برف نکلدی، ڈری کاہتوں جانا ایتھوں؟ تے رس نکلدا تے چاہ نہ کھا۔ او رس، رس۔ کی رس؟ رہو یار، رہو۔ توں میرے توں تھوڑا پرے رہو۔ آہو، نالے آرام نال۔ پرے رہ۔ او یار، میں ننگا وا، گنا کی ہو گیا تینوں؟ چھڈ دے یار، بار بار کرنا۔ او یار، باجے والے دی چھیڑ املی ہوندی، گنا تاں ہے ای نہیں۔ او چپ کر جا اوئے۔ او چپ ای آ یار۔ ہاں۔ لے، ایدھرلی سائیڈ چھلی گئی پوری، توں چوپ لا۔ او گھٹا اوئے املی، او بیٹے ساڈے لئی کوئی ڈرائی فروٹ لے کے آ، توں اتائی فروٹ لے کے آ گیا۔ اوئے، سردیاں چ اس توں وڈا ڈرائی فروٹ کیہڑا؟ پرے کر، سردیاں چ۔ نری دنداں دی طاقت۔ ایہہ چوں کیہڑا دھواں نکلن ڈیا سردیاں چ؟ ایڈی دنداں دی طاقت آ تے اٹاں چب لا جا کے اوتھے، جا۔ اٹاں دے کول جا، بہہ جا۔ باجے والیا۔ تے بجری دے پھکے مار جا کے۔ ایڈی تیری، آہ دیکھ لا، آہ دیکھ لا، ایہنے کوئی نقصان کر دینا تہاڈا۔ ایہہ ٹھنڈا مینوں گنا لگ گیا نا، تے مینوں بخار چڑھ جانا، تینوں میں دس دیاں۔ نہ، ایہنوں بخار ہو جانا۔ او توں باجے والا گنے توں کاہتوں ڈری جانا وا؟ ایہدے اپر ہن 10 دا نوٹ رکھیا ہوندا، رج کے پھڑنا سی توں ایہنوں۔ اسیں نہیں پھڑدے اج کل دناں چ، اسیں پھڑدے نہیں، بھاویں ڈالر رکھ دے۔ اوئے آہ پرے سٹ اوئے چھلکے، اوئے املی۔ آہ دیکھ گند پاؤن ڈیا۔ آہ گند پاؤن ڈیا، اگے گند تھوڑا وا دکان چ؟ ہیں؟ اگے کی مطلب؟ آہ دیکھو وی کھلرے، آہ میں کہن ڈیا دے۔ یار، ہر بندہ صفائی کروگا، کوئی بندہ تاں ایسا ہووے جیہڑا گند وی پاوے۔ او صفائی دا ڈپلوما توں کیتا وا، میں نہیں کیتا۔ گل سن لے میری راجا، تیرا میرا ویر کوئی نواں نہ چل پوے، میں اگے بڑا پریشان آں۔ اوئے ہاکو ڈاکو، نواں ویر۔ تینوں کی دساں یار۔ آہ تن پا ددھ لگدا تیرا، گلاں کرن ڈیا۔ ہن تاں اوہ وی نہیں لگن ڈیا، گیس ای نہیں آؤن ڈیا، سلنڈر وی 300 روپے کلو ہو گیا۔ توں کیہڑا نال بھگانے بھر کے دینا چاہ والیاں نوں؟ او سلنڈر چاہ والا۔ اچھا، چاہ والا۔ بھگانے والا نہیں۔ آہ تیرے بھانجے آ، ایہناں نوں لکویا توں، ایہناں توں چاہ پا کے لیا۔ خان صاحب، وچ چاہ ای سی۔ تے کدھر گئی؟ اوہ پی گئے جنہاں تے منگائی سی۔ چاہ سک گئی، ایہہ چ پئی پئی چاہ۔ چاہ سک گئی۔ ایتھوں لنگھدے لنگھدے میں کہیا چل لے چلدے آں۔ چلو باجے والیا، سانوں وی چاہ پیا دے کتے۔ میں پلا دواں؟ کتے ہوائی روزی چوں سانوں وی پیا دے۔ جا یار، دو چاہواں لے کے آ، جا۔ پیسے وی دے۔ بھج جا، بھج جا، پیسے دے دینے، پیسے اک دن۔ اللہ معافی دے، ڈالر ہوئے سن راتیں۔ کی جو بائیڈن دے منڈے دا ویاہ سی راتیں؟ تہانوں ڈالر ہوئے، ایدھر کرو، ڈالر والیاں جتیاں ہوئیاں ہن ایہناں نوں۔ اوئے توں گنا چوپی جا اوئے۔ چپ کر جا، ایویں رولی پائی۔ مبارک ہووے جناب۔ کہ بکری سو پئی؟ کاہدی مبارک دئی آ؟ مبارک ہووے کہن ڈیا تہانوں میں۔ او تیرے او کاہدی مبارک، او گل تے دس۔ مبارک ایہہ آ کہ ساڈے ملک دے حالات ہن بالکل ٹھیک ہو جانے نیں۔ او اچھی گل آ۔ آہ تاں ہونے چاہیدے۔ لیکن ہونے کداں وا؟ آہ ٹرمپ آ گیا۔ او میں نہیں او ٹرنک چکنا۔ آہ دھون نوں بل پے جاندا جیہڑا بھارا ٹرنک ہوندا، میں نہیں ٹرنک چکنا۔ اوئے، اوئے، تیرے دماغ چ سٹ لگی آ۔ میں نہیں چکنا باجے والیا۔ اوئے، شادی والا ٹرنک نہیں۔ تے ہور کیہڑا کہنا؟ وجاؤن والا ٹرمپٹ۔ اوئے، ٹرمپٹ نہیں۔ ہاں۔ ٹرمپ۔ ٹرمپ؟ اوہ صدر آ رہیا؟ آہو۔ نہیں تے خوش تے اینا وی تاں تیری بیٹھک چ آ رہیا۔ بندہ پچھے تینوں ہن سنیہے دین آؤن ڈیا تینوں، وی تینوں فنکشن دین آؤن ڈیا۔ اے منہ بند کر کے بہہ جا، تیرے کول ویسے مرے کتے دی بو آؤن ڈئی اے۔ اچھا، میری گل سن لئی۔ اوہ ڈب نہ تے لایا کتے۔ آ راجا۔ ہاں۔ گل پتا کی اے؟ کی آ؟ ایہہ ساڈے ملک دے حالات ہن کرنے اوہنے سدھے آ۔ ہاں، تہاڈا پیو تاں سدھا کر نہیں سکیا۔ آ لے۔ آ لو، اگلی خبر سن لو۔ کوئی پچھلی مک گئی اے؟ ہاں، مک گئی آ، اگلی سنو۔ سنا۔ گورنمنٹ نے اعلان کر دتا بھائی۔ تیری فوتگی دا؟ کاہدا اعلان کیتا؟ میں پوری گل تاں دسیا۔ خبر آ گئی، خبر۔ ہائے ہائے، خبر ای آؤنی اے تیری کس دن۔ ہاں۔ وی آ سنا، سنا، اچھی خبر آئی۔ راجا، راجا، منہ سدھا رکھ، ٹھنڈ دیکھ لے کنی پین ڈئی۔ آ لے، میں سدھا منہ رکھ لیا۔ ہاں۔ ایہہ جی۔ اوئے اک منٹ ٹھہریں۔ اوئے توں اتائی فروٹ چوپی جانا، آہ میری دکان چ گند پا تا، ایہنوں اپنے کول ای رکھ۔ آئی سمجھ؟ او راجا، میرے لئی پتا کنا ٹھیک آ ایہہ۔ اوہ میں تیرے مہدے تے جتیاں مارنیاں، جیہڑے توں ٹھیک کرنا چاہندا۔ او نیانے تیرے کول ٹھیک ہوندے نہیں، مہدا ٹھیک کرن ٹریا توں۔ ایہدے مہدے تے کیوں جتیاں مارن، اوتھے باندر قلعہ ہو رہیا؟ ہیں؟ پتا کی اے راجا، توں تاں تسلی نال سن، توں سمجھدار بندہ۔ دس یار، دس۔ عقلمند بندہ توں۔ اوئے، نویں خبر سن لو۔ او توں کی زہر کھا لیا؟ میرے سرہانے ڈکار ماری جانا۔ دیکھیا ایہدا فائدہ کنا وا؟ آہ فائدہ آ ایہدا۔ ایہدا فائدہ ہور وی آ۔ ایدھر نوں کر کے تیرے لک چ وی پے سکدا۔ ایہدا ہور وی فائدہ، ایتھے کوئی پینپڑی وجا کے رضائی ڈن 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 ایداں کری جائیں۔ Done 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 done. اوئے، میری دکان تے بیٹھا ایں، میری گل اوہ کر جیہڑی کرن والی آ۔ میں تاں ہاسا آؤندا، باجے والا اخبار پڑھن ڈیا۔ باجے والا کی گل، اخبار نہیں پڑھ سکدا؟ نہیں، ایہنوں کی اے باجے والے نوں؟ پڑھے لکھے لوک آں بڑا۔ لو جی، مبارک ہووے۔ اگلی خبر سن لو۔ اوئے مبارکاں ای دئی جانا، کتے مٹھیائی وی لیا سانوں، کھوا۔ اگلی خبر سن لا۔ دس۔ ہن شادی کرن واسطے پہلی بیوی توں اجازت لین دی ضرورت ای نہیں۔ یعنی کہ دوسری شادی کرنی ہووے تے پہلی بڈھی کول نہیں پچھنا پینا؟ میں کہندا تسی شادی کر کے گھر آ جاؤ، تے شام نوں کم توں نہیں آؤندے۔ آہا ہا ہا ہا۔ بیوی دی جرأت ای نہیں گل کرے۔ راجا، باجے والا صحیح بکواس کر رہیا ای۔ ہاں یار، میں کل آپ ٹی وی تے خبر پڑھی۔ دیکھ لے۔ اوئے، اوئے۔ تیری تعلیم دا اندازہ لا لا، توں پڑھی ایہنے۔ اوہ سنی دی ہوندی آ۔ او یار، اوہنے کہیا تے میں سنیا وا ایہناں کناں نال۔ آہو، آہو، اچھا۔ اوہ کہندے آ کہ دوجا ویاہ کرا لو، بڈھی کولوں اجازت لین دی کوئی ضرورت نہیں تہانوں۔ اچھا، گورنمنٹ نے ایہہ تے اعلان کر تا بئی دوسری شادی واسطے پہلی بڈھی نوں نہ پچھو۔ ہاں۔ کہندے آ باجے تے وی پابندی لا رہے آ۔ نہیں، نہیں، اوہناں نے کہیا پہلے ویاہ تے وی اوہی باجے والے آ سکدے آ، دوجے تے وی آ سکدے آ۔ ہاں۔ نہیں، نہیں۔ یعنی کہ اکو ای باجے والے جیہڑے نا، اوہ دو تن جنجاں وجا سکدے آ۔ او بھراوا، اوہناں نے کہیا ڈینڈک ڈینڈی بہت ماڑی کر رہے باجے والے، اتوں شلوار دے اتوں پینٹ پا کے آ جاندے، سمجھ نہیں لگدی بئی گھر والا کہ باہر والا۔ ہاں، اوہناں نے فالٹ دسیا، کہندے کہ جس باجے والے نے کپڑیاں سنے وردی پائی ہونی نا، اوہنوں پھانسی دی سزا تے اوہدی بانہہ لاہنی اوہناں نے۔ جیہڑا باجے والے دے نال بہہ کے گنا چوپے نا، ہاں۔ اوہدے بعد 6 مہینے سزا ہونی اوہنوں۔ ہاں۔ تے گھڑی مڑی پھانسی ہونی اوہنوں۔ جا۔ او بیڑا تر، ایہنوں تاں کرا پھانسی۔ کتے رسی گلی کرا، میں کہندا۔ ہائے ہائے۔ او کی آئے ہائے؟ ٹھہر جا۔ ایہہ پھوڑا چھلیا گیا تیرا، آئے ہائے کری جاندا۔ راجا یارا، سٹی جا نالوں نال باہر۔ اوئے گل سن املی، آ جان لگا نال اکٹھا کر کے لیاؤنا سامان۔ بلے بلے، لو جی گل سن لو ہن۔ او تیریاں ای سنن ڈئے آں۔ لو جی، تہاڈے مزے آؤن گے تہانوں، ہیں؟ اچھا جی۔ اچھا جی۔ ایہہ ضرورت ہے رشتہ۔ انگلینڈ کی رہائشی رخسانہ بی بی، ایک بچے کی ماں، عمر 35 سال اور کروڑوں کی جائیداد۔ اوہو ہو ہو ہو۔ جو آدمی شادی کرے گا، اس کو آدھی جائیداد دی جائے گی اور کلر کا، رنگ کا بھی کوئی ڈیمانڈ نہیں ہے اور عمر کی بھی کوئی ڈیمانڈ نہیں ہے۔ اور شادی دفتر والے میرے ساتھ نہ رابطہ کریں، ڈائریکٹ کال کریں مجھے۔ اور بندہ غریب ہو، بے شک ان پڑھ ہو۔ آہ لے پھڑ، نمبر ملا میرا۔ کی؟ اوہنوں نمبر ملا۔ او نمبر 1122 نوں ملاؤنا۔ او میرے نالوں غریب کیہڑا وا؟ میرے نالوں ان پڑھ کیہڑا وا؟ پھڑ، کالا رنگ وی میرا ای آ۔ اوہنے کالے رنگ دی خیر، اوہنے میلے رنگ دا کہیا وا بئی اوہدی پابندی آ۔ یار سوہنی، میں تہاڈی خاطر، اس ملک دی خاطر قربانی دے دینی آ، میں کر لینا ویاہ۔ توں قربانی کتھے دے دینی آ؟ توں تاں آپ ای تے کھلاں اکٹھیاں کردا۔ یار، شادی والی قربانی آ۔ اچھا، شادی والی قربانی؟ ہاں۔ میں کہیا شاید وڈے گوشت۔ ملا یار، باجے والا نمبر ملا، باجا وی توں وجائیں۔ او بہہ جا توں، ایڈا باجا، تیرے میں باجا وجاؤنا نا، تیرے باجا مارنا چھڈ میں مونہہ دے اتے۔ ہاں۔ رات کل یو کے دی کڑی آ، ڈالر ہونے تینوں ڈالر۔ بہہ جا توں ڈالر، ایڈا ڈالر والا۔ ملا میرا نمبر، ملا ایہناں۔ کہ املی بولدا؟ ٹھہر جا، املی بولدا۔ املی تیرے مامے دا پت بولدا۔ ٹھہر جا۔ آہ نمبر تاں پڑھ کے دس یار۔ لکھ۔ نمبر دس۔ لکھ نمبر۔ ہاں۔ ایہہ چل۔ چلا۔ لکھ۔ او لکھا سہی۔ او مینوں کتھے پڑھنا آؤندا، آہ لکھا کی آ؟ او چھڈ یار۔ او اک منٹ ٹھہر۔ کی ہویا؟ او باجے والیا۔ ہاں۔ نمبر میں تینوں فیر ملاؤن دینا۔ ہاں۔ میری گل کرنی آ۔ او راجا۔ میں وی غریب آں۔ اک منٹ ٹھہر جا، موبائل میرا وا، تہاڈے نالوں غریب، اوہنے کالا وی کہیا وا وچ، کالا میں واں۔ کوئی گل نہیں۔ او توں تاں دل دا کالا واں۔ اپنے فون تے ملا۔ پر باجے والیا، گل سن لے۔ کی گل؟ آ میری دکان تے گل ہوئی آ تے میرا وی خیال رکھنا وا۔ تیری مہربانی آ، میرے کول جو پیسے آؤن گے، میں شادی کراں گا۔ ہاں۔ پیسے آؤن گے، میں تینوں وی دینے، وچ تینوں وی دینے۔ اوتھے جے میرا ویاہ ہویا، توں باجا وجائی پیسے لئیں اپنے۔ باجے نوں چھڈ دے یار، تسیں ان پڑھ ہیگے او، میں اوہدے نال انگلش چ وی گل کر سکدا۔ اوئے آہو یار املی۔ راجا، کرن دے۔ ایہنوں ویسے آؤندی انگریزی وی۔ ہاں، مینوں انگریزی آؤندی آ۔ آہ وی پھڑ، آہ دوواں تے کر لے بھاویں۔ دوواں تے نہیں کرنا باجا، ایہنوں مار ایہدے متھے۔ ایہناں نوں واقعی انگریزی آؤندی اے۔ میرا دادا دیکھیا سی، کہندا، "How are you?" انگریزی ملک منگدا ہوندا سی۔ یار چپ کر جا یار۔ اچھا۔ 0300 76۔ ہاں۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میڈم، کی حال اے؟ جی، میں ٹھیک ہاں۔ میں بولدا جی گاما۔ باجے والا۔ ہاں جی، ہاں جی۔ جی، کون گل کر رہے ہو؟ گاما بول رہیا جی، گاما۔ فیصل آباد توں مائی جھگیوں جی۔ اچھا جی، ہاں جی۔ آہ تہاڈا اسیں نمبر پڑھیا، تہاڈی ایہہ خبر سنی آ۔ تے چلو، تہانوں اسیں دعوت دیندے آں ویاہ کرن دی۔ اچھا، اچھا، اخبار تے ایڈ دیکھیا جی میرا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا۔ اچھا میڈم، ایہہ دسو، نمبر تہاڈا پاکستان دا، تسیں کہندے انگلینڈ چ رہندے آ؟ جی، میں انگلینڈ توں ہیگی آں، میں پاکستان آئی ہوئی آں شادی کرن واسطے۔ پاکستان آئی جی۔ پاکستان آئی؟ چلیے، چلیے، چلیے۔ جی، جی، ایہہ تسیں کتھے، کیہڑے شہر چ آئے ہو جی؟ لاہور۔ لاہور ہی۔ چلیے، لاگے ای آ۔ لاہور ہی اٹھیا جا، لاگے کتھے آ؟ لاگے لاہور، پچھلی گلی جا گیا لاہور۔ ہاں، ٹھیک اے میڈم، تسیں سانوں اپنے دسو تے اسیں کی کریے فیر؟ اسیں تہاڈے نال ویاہ کرنا، میں کرنا۔ اچھا، تسیں کرنا میرے نال ویاہ؟ کرنا جی میں ہی۔ اچھا، تے ایہہ تسیں سارا کجھ پڑھ لیا اخبار تے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سمجھ آ گئی اے تہانوں ساری؟ ساری سمجھ آ گئی سانوں۔ اچھا، اچھا، تے ساڈی تاں گورنمنٹ نے وی کہیا جی، تے دوسری شادی کر لو تسیں بھاویں۔ ہاں جی، بالکل جی، کیوں نہیں؟ دی وی پچھ، کالے۔ کالے رنگ دی وی شادی۔ ہاں جی۔ جی۔ جی میڈم، اوہ اک گل پچھنی سی۔ جی جی، پچھو۔ ایہہ اج تہاڈی شادی کرنی تہاڈے نال سی، تے اپنا اوہدے جائیداد دا کی کرنا؟ جائیداد میں ناں لاواں گی، جیہدے نال شادی کراں گی، سارا کجھ اوہدا ہی ہوئے گا۔ آہو، ٹھیک آ۔ کہ منڈا سانبھ لوں کالا۔ آہ، کالا۔ میرے کہن دا مقصد ایہہ تہاڈی ساری جائیداد دے وچ ادھا حصہ میرا ہونا؟ نہیں، سارا ہی ہوئے گا نا، جیہدے نال میں شادی کرنی ہے تے فیر سارا ہی اوہدا حصہ ہوئے گا۔ اچھا، جیہڑا تہاڈا بیٹا وا، ہاں جی۔ اوہ کڈا کو ماشاءاللہ؟ بیٹا چھوٹا ہی ہے۔ کوئی نہیں، اوہ سمجھ لو ساڈا، میرا بھانجا جی، اوہ سمجھ لو۔ بھانجا؟ بھانجا نہیں، پتر اوہ وی تیرا۔ اوہ وی میرا پتر ہی ہے جی تہاڈے ولوں۔ ہاں۔ اوہدی تسیں ٹینشن نہیں لینی، میں آپ سکول چھڈن جاؤں گا۔ بس ٹھیک ہے، بس ٹھیک ہے، اوہدے نال پیار کرنا ہے تسیں۔ میں کہیا جی، اوہناں نے اینا پیار کرنا، تسیں مینوں بھل جاؤ گے تہانوں۔ ایہہ ہن کی کہیے ایہنوں؟ ہن کہہ، توں کہہ باجی اوکے۔ اوکے باجی، فیر بس۔ میری گل سنو۔ جی۔ ہیلو، آواز آ رہی ہے؟ ہاں جی، آواز وی آ رہی ہے تے بو وی آ رہی ہے جی۔ ہیں؟ ہاں، میں کوڑے دے کول بیٹھا جی۔ اچھا، میری گل سنو، تسیں ایس طرح کرو، لاہور آ جاؤ۔ اچھا۔ اور میرا ملازم آئے گا، تہاڈے ڈاکومنٹ سارے بنوا دے گا۔ ٹھیک ہے جی۔ تے تسیں میرے ولوں اوکے ہی سمجھو۔ اوہ ٹھیک ہے جی، لیکن اسیں بہت غریب آں جی۔ تسیں غریب ہو؟ تسیں غریب وی لکھیا نا وچ، غریب وی لکھیا۔ ہاں جی۔ ہاں، اسیں غریب بہت آں۔ چلو کوئی نہیں۔ اک ڈنگ دی روٹی کھائی دی آ، دوسرے ڈنگ اسیں چاچے ول جائی دا، اودھروں کھا لئی دی آ، تیسرے ڈنگ تائے ول چل جائی دا۔ میری گل سنو، مینوں غریب بندہ ہی چاہیدا تے ٹینشن نہیں لینی، تسیں لاہور آؤ، ڈاکومنٹ سارے بن جان گے تہاڈے۔ نہیں نہیں، ایڈی وی گل کوئی نہیں، ایڈے وی اسیں غریب نہیں ہیگے۔ اسیں 2-2.5 لکھ روپے تہانوں دے سکدے آں، تہاڈے تے لا سکدے آں، ٹینشن نہیں۔ ہاں۔ ایہہ تے بڑی اچھی گل اے۔ انج کرو، میں تہانوں نمبر دے رہی آں، تسیں نا میرے نمبر تے پیسے لواؤ تے سمجھو ساڈا یو کے دا ویزا پکا، تہاڈا تے میرا، اسیں جا ہی رہے آں۔ اوئے، یو کے دا لگ گیا ویزا۔ ہاں۔ اللہ حافظ۔ آئے، ہن مزہ آئے گا۔ بند کر گئی، بند کر گئی۔ مینوں پچھن ڈیا، میرے نال بیٹھی۔ اوہ بند کر گئی۔ ہائے ہائے۔ یار راجا، تیرے ویاہ تے میں ایداں نوٹ سٹنے، ایداں۔ او باجے والا، مبارک ہووے تینوں۔ اوئے، ایداں نوٹ سٹنے۔ لعنتیا۔ اوئے، ایہہ کی گند پایا توں تھلے؟ اوہ دکان دی صفائی کر لئی، ساڈے یار دا ویاہ وا۔ باجے والیا، بہہ جا۔ ایہدے کول نا تیری خوشی برداشت نہیں ہو رہی۔ آہ دیکھ تے دستار نے، ایہہ کپاں دے وچ کی پا لیا۔ چل گھٹ بھر لا ایہدا۔ اچھا باجے والیا، کدوں جا رہے ہو؟ اوہ لاہور سدیا اوہنے، لاہور۔ اوہدے کی گل، یادگار پلستر کرنا توں؟ کہندی ایتھے آ، میں تیرے پیسے پوسے سارے میں لاؤنی، فیساں بھرنی۔ ہائے۔ میں اوہنوں کہہ دتا، میں کہیا ایڈے وی غریب نہیں ہیگے۔ ہاں، لے۔ ہاں، میرے دوست، میں کہیا مر نہیں گئے۔ لکھ میں تیرے کول لینا، 1.5 لکھ ایتھوں لینا۔ ہاں۔ تے بڑا سوہنا میرا ویاہ ہو جانا۔ تے سانوں پیسے آؤنے کتھوں آ مڑ کے؟ اوہ تینوں پیسے، کوئی گل آ؟ تیرے بھرا نے ڈالراں چ کھیڈنا، ڈالراں چ۔ باجے والیا، توں ڈالراں چ کھیڈنا، ساڈے کول آہی آ روٹی کماؤن نوں ذریعہ جیہڑا اسیں ویچ دینا۔ او سن لے املی، ہاں۔ یار بیلی دی مدد کرنی چاہیدی۔ ہاں۔ 1.5 لکھ توں دے، لکھ میں پاؤنا۔ چل اج ایہہ باہر چل جاؤگا، ایہدے بچے خوش ہو جان گے۔ لیکن ساڈے موڑ نہیں۔ یار، تہاڈے موڑنے، میں تہاڈے منہ تے مارنے، توں کی کہندے آ؟ منہ تے مارنے؟ منہ تے مارن والی گل ہوندی آ، ایہہ کر کے سٹدے نیں۔ ویسے باجے والیا، ہاں۔ کڈا سوہنا سین لگنا کہ انج کر کے توں مالا پائی آ۔ ہائے۔ تیرے سہرا لگا وا۔ ہائے۔ تے اسیں اگے اگے کہن ڈئے آں۔ کی؟ او ساڈے یار نے بنھ لئے سہرے۔ ہاں۔ او ساڈے یار نے بنھ لئے سہرے، او رولے پے گئے چار چفیرے، چنگے وچ پین لڈیاں۔ ڈھلک ڈھلا، ڈھلک ڈھلا، ڈھلک ڈھلا، ڈھلک ڈھلا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اوئے، اوئے، بند کر اوئے۔ ہائے، کی ہویا؟ او پھٹے مونہہ، اک دوجے نوں کھلیاں پائی جاندے جے، گل کی آ؟ او ساڈے یار دا ویاہ وا۔ کیہدا؟ باجے والے دا۔ منہ بند کر، تینوں کم بھیجاں گے تے فیر آئیں۔ چل بھج، چل بھج۔ گل، او ویاہ۔ اوئے، چپ کر جا۔ اوئے، اوہ ویاہ نہیں ہوندا جیہدے چار بندے چک کے کھڑدے، اوہ ویاہ کدوں ہوندا؟ اوئے، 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 نشہ۔ تینوں پتہ کتھے جا رہیا اے؟ او کتھے لجانا؟ اسیں لجانا، ککراں والے قبرستان لجانا ایہنوں آپاں۔ دیکھ لا، دیکھ لا، کی کہی جاندا۔ اوئے، قبرستان نہیں۔ ہاں؟ او لندن جا رہیا ساڈا یار۔ ہاں جی۔ اچھا، ایہدا مطلب تابوت چ پا کے بھیجنا ایہنوں۔ اوئے تیری لعنت، تیری وگ تے لعنت بیٹا۔ کی ہویا بھائی، ہویا کی اے؟ او لعنتیا، میری شادی ہو رہی، شادی۔ ویکھ تے سہی، ایمان نال لگدا ای نوازیاں نال لگدا، عینکاں والی دکان آ، ویکھ تے سہی کداں چمکن ڈیا۔ اوئے، توں وی سڑن ڈیا وا۔ ایہہ ساڈا یار جدوں پہنچیا انگلینڈ، انج کر کے ایئرپورٹ توں پیر تھلے۔ تھلے قالین وچھیا ہونا ہوگا۔ ہائے، ہائے، ہائے۔ انج کر کے باجے والا پیر رکھے گا، اودھروں کر کے اوہ وی پیر رکھن گے، اگے کوئی شہنائی وجے گی۔ ہائے جی۔ ایہی چلنا نا؟ ہاں، ایہی، ایہی۔ آیا، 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 آیا۔ نہیں، لیکن جانا کنے آ، کیہڑے باجے والے؟ او باجے والے دا ویاہ ہو گیا، رشتہ پکا ہو گیا یو کے چ۔ انگلینڈ دی کڑی اس قسم دی، سبحان اللہ، تیرے لالاں چھٹ جانیاں۔ اوئے اپنی ریشا دا علاج کرا بھائی، آہ جیہڑے ملک دا تسیں ناں لیندے او، اوتھے اک واری کردے اگلے سیرپ لین ٹر پیندے۔ اوئے ایہہ جنا چر گلی دے وچ ایڈا ڈھیر نئیں لاؤندا، ہٹدا نئیں۔ اوئے اوتھے دا علاج وی ہو جائے گا نال۔ اوئے، او کالی زبان والیا، او توں کیہڑا جہاز چلاؤنا، تینوں سارا کجھ پتا؟ او نشہ جیہا، تینوں کی پتا لوکاں دے حالاتاں دا، ایس ٹائم کتھے پہنچ گیا وا؟ تینوں پتا ای نئیں ہیگا۔ او کتھے کی پہنچ گیا، ایویں میرا خیال 1800 دا پتل ٹنگیا ایہدی دکان تے، اوہ وک گیا تے ایہدے بچے بھکھے مر جانے۔ تینوں کی پتا امیرت دا، توں شفٹاں والا نیانا وا۔ اگلے دی شادی ہو گئی، یو کے جا رہیا۔ املی، بہہ جا، بہہ جا۔ ہاں جی۔ ہاں، ہاں جی۔ او نئیں، ایہدیاں بانہواں لاہ گیا کوئی، ایہہ کیوں نئیں دکھاؤن ڈیا مینوں؟ او توں بھرا، ساڈے یار دا ویاہ وا، میرے کول تھپڑ نہ پوا دئیں اوہدے۔ اوئے ویاہ ویوہ نوں چھڈو، گل سن، عمر ہے نئیں ویاہ دی، ایہدی دوجی تیاری۔ کیہڑی عمر؟ گورنمنٹ نے وی اعلان کیتا۔ ہاں۔ ہن کیا گورنمنٹ نے کہیا دوسرا ویاہ کرو تسیں اپنی۔ اوئے، اوہنے اعلان کیتا گورنمنٹ نے، اوہنے اوس بندیاں دا اعلان کیتا جنہاں دی کوئی جائیداد آ، زمین رقبہ وا جاں اچھا کاروبار آ۔ ہاں۔ تے ایہدی تے نکی جیہی دکان آ، جے اوہنوں وی لیا کے اوتھے بھکھی مارنا تے اوس اعلان دا فائدہ؟ اوئے بے ہدایتیا، راجا توں ہسن ڈیا یار۔ وی ہسن کی ڈیا؟ بھکھی دسن، بھکھی مار۔ پرسوں آہ دکان والا نئیں اپنا جمشید بھا؟ ہاں۔ اوہ دبکے مارن ڈیا سی نا، بٹھل موراں چ ماریا تے انج کھلوتا سی۔ دبکے بھلا کیوں ماردا سی؟ پائیا ویسن تے کوئی اک دو دالاں وا تے اوہناں دے پیسے دے۔ او بدل جانے حالات ہن ببلو، بدل جانے آ ہن۔ ڈائریکٹ تاں یو کے جان ڈیا وا اوہ۔ ڈالر آؤنے ایہنوں۔ سن لے میری گل، ہاں۔ جیہڑا کریانے والا 1700 دینا وا، ہاں۔ آ کے توں 1800 دینا۔ میں 1900 دینا۔ ہاں جی۔ 200 دی کوئی ہور شے لے لینی اے۔ اینا پیسہ آ جانا، ایہنے چوریاں کرن لگ پینا اوتھے۔ او توں سڑدا کاہل ای آ، توں کاہل ای سڑدا؟ اوئے نہاؤن والے ڈبے، نہاؤن والے ڈبے، میری گل سن۔ ایہنے جانا وا، اوہناں نے ساری جائیداد ای ایہدے ناں کر دینی آ۔ اصل دے وچ پتا کی، ایہدا کلے دا منہ کالا جچدا نئیں، ایہہ کہندا تیرا وی کسے طریقے نال ہووے۔ او میری سن گل، ہاں۔ توں چاہنا وی ایہدا منہ کالا ہووے؟ اوہ چاہندا، میں نئیں۔ اوہ چاہندا۔ ہاں۔ اوہ اگے نئیں کدی ہویا ایہدا؟ ہاں، 20 واری ہویا۔ جیہنے کیتے توں چودھری دے منڈے دا ہار توڑیا سی۔ چھڈ دے یار۔ نالے باجے والیا۔ راجا، سب توں وڈی گل ایہہ آ بھائی میریا، اوہ شادی ہووے تیرے میرے ورگے کوئی جوان جنے دی، جیہڑا زنانی سانبھ وی لوے۔ ایہہ تے پہلے کولوں چھڑویں جتی کھاندا۔ جوان جنا ای آ۔ ہاں۔ دیکھ وردیاں۔ اچھا، جے توں ایڈا جوان آ، جدوں پرسوں بھرجائی نے تیرے لک چ جتی ماری تے انج کیوں کیتا؟ اج ایہہ جتی ساڑ نئیں پیندا جتی دا۔ راجا، توں وی اوہدے نال رل گیا یار۔ رل گئے آں۔ ساڑ کیہڑی گل؟ اوہ کیہڑا دڑا مرچ لا کے جتی مارتی؟ بہرحال جی، لوکاں نوں سڑنا سڑی جان دیو۔ اسیں تاں جانا انگلینڈ، اسیں تاں جا کے شادی کرنی۔ اوئے محلے چ لاٹو مونہا، ہر بندے چ نقص کڈھدا، ہون دے توں۔ جا انگلینڈ جا، فیر اوہنے بند کر دینا انگلینڈ جا۔ لے۔ 8 وجے بند۔ چابیاں ایہنے کھولن جانا انگلینڈ نوں۔ ہاں۔ مینوں تسیں ایہہ دسو، ایہہ رولا رپا پوایا کیہنے تہاڈا ایہہ گل دا؟ دس اوئے، آ دیکھ۔ اخبار جھوٹھ بولدا؟ دس، اوہ نہ کہہ دیوے کتے میری وی کراؤ۔ چپ۔ او نئیں، ایداں دے نیں مونہاں دیاں شادیاں نئیں ہوندیاں۔ ایڈا تاں ہے ای نئیں لین لٹ، ناشتہ لوکاں گھروں کردا اوہ۔ آہ دیکھ کی لکھیا۔ او یار، تسیں مینوں دس دیو، میرا کیوں ٹائم خراب کردے؟ انگلینڈ کی رہائشی، ایک بچے کی ماں۔ اک منٹ، اک منٹ۔ انگلینڈ دی رہائشی آ؟ ہاں جی۔ جائیداد اوہدے کول بہت آ؟ ہاں جی۔ ادھی ادھی، ادھی ادھی میری۔ اک بچے دی ماں وا۔ ہاں۔ ہاں۔ وچ اوہنے رکھیا وا، لکھیا وا کہ ادھی ادھی جائیداد دیاں گی میں۔ ہاں۔ جنی میری جائیداد، ادھی بندے دی۔ بلکہ کہندی پوری توں لائی مینوں کہندی۔ اوہ پوری اودوں کہندی اے جدوں بندہ بالکل کنفرم ہو جاندا کہ ایہنے شادی کرنی اے۔ ہاں۔ اس توں بعد اوہ کہندی ایتھے لاہور میں آئی آں، ایتھوں ای تہاڈا ویزا لگنا۔ لاہور وی کہیا سی اوہنے وچ۔ آہو۔ اوہ ڈاکومنٹس سارے، اوہ یہ وہ کاغذ کوغذ اوہنے پورے کر دینے۔ ہاں۔ اوئے اوہنے تاں مینوں ایہہ وی کہیا توں پیسے پوسے نئیں لاؤنے۔ ہاں جی، ہاں جی، اوہنے کہیا بالکل کوئی لوڑ نئیں، ایتھوں آپاں چل جاواں گے، یو کے چل جاواں گے۔ ہاں، کوئی گل تاں صحیح کرن ڈیا۔ اوہ ساریاں گلاں اوہ تینوں کداں پتا ایہناں گلاں دا؟ ایہنے طلاق دتی لگدا اوہنوں۔ طلاق نئیں دتی، میرے نال ہوئی اے۔ ہیں؟ کی ہوئی؟ 1.5 لکھ جیہڑا پرسوں ماکھا فون تیری دکان تے آیا سی ماکھا لین، اوہ میں 1.5 لکھ ایہدے کولوں ای لے کے اوتھے پہنچایا سی۔ ہیں؟ ہاں جی بھا جی، فیر اک نشانی وڈی اے کہ اوہ جیہڑا پتر کہندی، اوہ کہندی بس اوہنوں تسیں اپنا ای بچہ سمجھنا تے بقایا سب کجھ تہاڈا ای آ۔ ایہہ وی کہیا اوہنے۔ فیر اینڈ تے کہندی اے سب کجھ تہاڈا ای آ، بس میں کی کرنا، سارا کجھ تہاڈا ای آ، ایہہ کہندی آ۔ فیر کہندی لاہور آؤ، اوتھے اک منڈا ملے گا تہانوں، کوئی ڈاکومنٹس وغیرہ یہ پتا نئیں کی کہندی۔ آہو، آہو۔ تے پیسے تینوں اوتھے بھیج دینا، یا کہو گی جیز کیش کہو گی یا ایزی پیسہ کہو گی تہانوں۔ اوہنے مینوں کہیا توں پیسہ کوئی نئیں لاؤنا۔ اچھا۔ اوہنے مینوں ایہہ کہیا، میں کہیا ایڈے وی ماڑے نئیں ہیگے۔ ہاں۔ اچھا۔ میں کہیا لکھ ایہدے کول پھڑنا، ڈیڑھ ایتھوں پھڑنا، 2.5 لکھ میں تہانوں پھڑا لاں۔ اوئے اصل رولا کی، کھل کے گل دس۔ او بھائی آ کھل کے ساریاں گلاں دسیاں، نئیں تے جیہڑیاں جیہڑیاں میں گلاں دسیاں اوہ اخبار تے نئیں لکھیاں ہیگیاں۔ نہ لکھیاں، اوہنے وی ایہی کیتیاں میرے نال۔ بھائی جی، ایہہ بڑا وڈا فراڈ ہیگا وا، ہور بندیاں نال وی ہویا سی، لیکن اوہناں نے مینوں بعد چ دسیا جدوں میرا ڈیڑھ وڑ گیا وچ اوہدے۔ ہیں؟ ہاں جی۔ شکر اے دوستا، ساڈا توں لکھ بچا تا وا۔ ڈیڑھ ساڈا بچا تا۔ ڈھائی بچ گیا۔ ایہنوں دین لگا سی، کہندا 2.5 لکھ بھیجنا وا اوہنوں۔ تسیں مت وجی آ، بڑا فراڈ آ بھائی، تسیں روندے ای پھرنا، سارے پیسے بچاؤ، اوہی 10-10 ایہدے کلاں تے لاواں گے آپاں۔ گل تاں صحیح آ۔ او گامیا، بھائی تسیں چامیا؟ ہیلو۔ گاما جی۔ تہاڈی نظر لگ گئی ماما جی۔